صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ دو جمعۃ المبارک تو آپ احباب نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دے حوالے نال نبی کریم دے بچپن دے واقعات سماعت فرما رہے ہو۔ پھر رسول عربی صلی اللہ علیہ وسلم نو پالن والی صرف دائی حلیمہ ہی نہیں، اما حلیمہ دے شوہر، آپ دیاں بیٹیاں، آپ دے بیٹے، آپ دے دیگر عزیز و اقربا، آپ دی بہن خولہ، دیگر دے نام بھی کتابہ دے اندر موجود نے، اور مصطفیٰ دی سیرت نو انج کٹھیاں کرنے والیاں کٹھا کیتا کہ کتابہ چ لکھا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک چ تقریباً 20 ماہ بال سفید سن۔ یہ بھی دس دیتا کہ داڑھی مبارک چ 20 وال سفید سن، یعنی کہ اس طرح نبی کریم علیہ السلام دی حیات طیبہ نو غور نہ پڑھیا گیا تے لکھیا گیا تے کٹھا کیتا گیا۔ یار دی حیات طیبہ ہی نہیں، محبوب دے صورت مبارکہ نو بھی اس توجہ دے نال لوگاں نے دیکھیا۔ اللہ نے بھی اپنی محبوب دی سیرت طیبہ دا کوئی گوشہ ضائع نہیں ہون دیتا۔ قرآن مجید فرقان حمید میرے محبوب دی سب تو بڑی سیرت دی کتاب ہے۔ لوگ اپنے محبوب دی عظمت شاعری دیا کتابہ لکھ دینے تو دیوان بن دینے۔ اللہ نے اپنے محبوب دیا صفتہ تیار دی سیرت بیان کی تھی تے قرآن بنیا۔ تائیوں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا کو پوچھا گیا کہ حضور دا اخلاق کیے، تے آپ نے فرمایا یہ سارا قرآن محمد دا اخلاق ہے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ دی حیات طیبہ دا ایک ایک لمحہ بے مثال ہے۔ بچپن تو لے کے ماں دی گود تے ماں دے شکم تو لے کے تے آخری ویلے تک ایک ایک لمحہ اسوہ حسنہ ہے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ نے ایسی پاکیزہ زندگی محبوب نو عطا فرمائی، ایک ایک لمحے دا ذکر اللہ نے قرآن چ محبوب دا ارشاد فرما دیتا۔ گرامی قدر حضرات، اس ساری تمہید میں اس واسطے عرض کر رہا کہ اسی اگر بچپن رسول دا ذکر کر گئے تو یہ کوئی عجیب بات نہیں، یہ محمد دی سیرت ہے، اور اگر یہ دی ضرورت ہی نہ ہوندی تو اللہ قرآن چاہے دا ذکر نہ کردہ۔ اللہ قرآن چاہے صرف نماز، روزے، حج، زکاة، اعمال صالحات دا ذکر کردہ، مگر قرآن چاہے صرف اعمال صالحات دا تے نماز روزے دا ذکر نہیں، واللیل نبی دیاں ظلفان دا ذکر ہے، والدہاء دے چہرے دا ذکر ہے، وما ینطق عن الہوا دی زبان دا ذکر ہے، تی گرامی قدر حضرات وحی یوحا دے لبا دا ذکر ہے۔ اور اگر دیکھیا جاوے تے ما زاغ البصر وما طغا دے سرمے تے دی اکھ دا ذکر ہے، علم نشرح لک صدرک دے سینے دا ذکر ہے، وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكُ دی کنڈ مبارک دا ذکر ہے، لا اقسم بہذا البلد دی ٹور دا ذکر ہے، ید اللہ دے ہتھاں دا ذکر ہے۔ وہ کیڑی ادائے نبی دی جڑی اللہ نے قرآن چ بیان نہیں کی تھی؟ پتہ لگا کہ قرآن صرف نماز روزے حج زکاة دا نا نہیں، دین صرف اسلام صرف عمل صالحہ دا نا نہیں، اسلام تے شروع محمد دیاں ظلفاں تو ہوتا ہے، او دے چہرے دی زکاة اشارہ، او دے حسن دی خیرات ہے۔ گرامی قدر حضرات، اس واسطے اسی شمائل رسول دا ذکر کرنے ہاں، اور امام ترمذی رحمت اللہ علیہ نے تے پورا ایک باب شمائل رسول دا حدیث پاک اور سیرت نگاراں کئی بیش بہا کتب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شمائل یعنی حضور دا حلیہ مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صرف وجود اطہر دے ہوتے نہ جانے کتنیاں زخیم کتب لکھ دیتیاں گئیاں، ایک ایک نبی دے عظم مبارک ہوتے، کئی جمعے الحمدللہ میں پڑھائے، کیوں کتاباں چ موجود نے تو پڑھائے نا، مطلب اکھاں دا ذکر کر لو تے او ختم نہیں ہوندہ، یار دیاں ظلفاں دا ذکر چھیڑ لئیے تے ختم تے اوہی نہیں ہوندہ، تے جدیاں ظلفاں دی شان رب قرآن چ واللیل بیان کرے ہو دے چہرے دی شان کون بیان کر سکتا ہے؟ تو گرامی قدر میں جڑی آیت مبارکہ پڑھی علم نشرح لک صدرک، یہ صرف ایک 4 الفاظ دی آیت مبارکہ نہیں، یہ دے پیچھے ایک بہت بڑی تاریخ ہے۔ 4 مرتبہ میرے نبی دا شرح صدر کیتا گیا،
یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک چاک کیتا گیا. اسی بچپن رسول دا ذکر کر رہے ہیں. پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ اما حلیمہ دا بیڑا ہے. رسول عربی صلی اللہ علیہ وسلم اما حلیمہ دے گھر پال دے نے. کیویں سرکار نے ٹرنا شروع کیتا, کیویں حضور نے بولنا شروع کیتا, یہ تو سب پچھلے جمعۃ المبارک نو سماعت کیتا. اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم رات نو لیٹے نے. سرکار اپنی مٹھی جی زبان اپنی ماں حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہا نو پہ پوچھ دینے, امی جی یہ سارا دن میرے بہن بھائی کتھے رہن دینے, یہ نظر ہی نہیں آدھے, شام نو آدھے. اما حلیمہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں کہ بیٹا او بکریاں چارن جان دینے. معصومیت نبوت والی. میرے کریم نے فرمایا امی جی کل پھر میں بھی بکریاں چارن جانے. اما حلیمہ تے پھڑ کے سینے نہ لگا لیا. اکھیا بے سونیا تو کیوں جاویں, تھوڑی دنیا بکریاں چارن واسطے, تو سا نہیں جی جانا, بار دھوپ بھی بڑی ہوندی ہے, تو سا نہیں جانا. اما حلیمہ بہلا رہی ہے, تو سا نہیں جی جانا. تے دل ذہن چ خیال تے دل چ تصور کی آ رہے کہ سونیا جو تو بکریاں چارن ٹر گئے ہوں تے میری دہاڑی کیویں گزرے گی. سبحان اللہ بولی جاؤ اگر توفیق ہے تے, میرا دن کیویں گزرے گا سونیا جو تسی ٹر گئے تھے. اما حلیمہ فرما دی کہ میں سرکار نو آکھیا جو تسا نہیں جانا. تھوڑی دیر دے بعد میں دیکھیا تے اور نکر چ بیٹھ کے نا تے حضور پہ روندے نے. اما حلیمہ کو کدو برداشت تھی سونے دا پھر رونا. قریب آئیاں تے آکھیا تیری ماں تیرے تو قربان تے باری ہو جائے, تو کیوں روئے, کیوں رو رہے ہو. آکھیا امی میں بکریاں چارن جانا ہے. اما حلیمہ روندہ نہیں سن نہ بیک سکتے, سینے لا کے تے فرمان لگی چلو رو وہ نہ تے ٹر جایا جے. اری رات اما حلیمہ فرما دیا سرکار لیٹے رہے تے اٹھ اٹھ پوچھ دے رہے سویرے میں جانا ہے نا. تے اما حلیمہ تھپکیاں دے کے سلان دیا میں سونے آ چلا جاویں, میں محبوبہ ٹر جاویں. صبح ہوئی نا تے جدوں حضرت شیمہ, حضرت انیسہ, حضرت عبداللہ سارے بچے بکریاں چارن واسطے تیار ہو رہے. تے اما حلیمہ حضور نو تیار فرما رہی ہیں. محبوب نو غسل کرایا, سرور کائنات دیاں زلفاں مبارکہ وچ تیل لگایا, کنگھی کیتی, یار دیاں اکھیاں وچ سرما ڈالیا, کھانا بنایا, شربت بنایا تے شیمہ نو بلایا. آکھیا بیٹی شیمہ آج نہ بکریاں ادھر نہیں لے کے جانیاں, او جدھر شیر آ جاندہ ہے نا تے بھیڑیے ہوندے نے, اج ادھر نہیں جانا. انہوں دھوپے بھی نہ لے کے جاویں, ایک کھانا ناؤں بھی مگے نو پھر بھی کھلان دی رہی. میں شربت بنا دیتا ہے, پانی نہ بھی مگے نو پلان دی رہی. انہوں چھامیں رکھی, بڑیاں تلقینہ اما حلیمہ نے کیتیاں. اما حلیمہ پھر جدو میرے ماہی نو ٹوریا نا تے ککھاں دی کلی دے دروازے چو کھلو گئیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم بکریاں چارن گئے, سارا دن گزریا. اما حلیمہ نو چین کتھے آوے, سارا دن دروازے چ بیٹھ کے سرکار دی انتظار تے اڈیق کیتی نا. شاہ ویلے سرکار آئے نا تے اما حلیمہ ہن لوریاں دیتیاں, پیار کیتا. ایک دو دن سرکار بکریاں چارن گئے نا تے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا نے ایک رات نال لٹا کے آکھیا تسی صبح نہ جایا جے, میرا دل نہیں نہ لگدا, نہ جایا جے. سرکار رک گئے, نہیں تشریف لکے گئے. حضرت شیمہ, حضرت انیسہ تے عبداللہ چلے گئے. دوپہر دا ویلا اچانک حضرت شیمہ روندیاں گھرے آئیاں. اما حلیمہ نے فرمایا نہیں شیمہ کیوں رونی ہے. عرض کی تھی امی جی او بکری جڑی محمدی بکری سی, او جڑی میرے پیر محمدی بکری ہے, انہوں آج شیر چکے لگے ہیں. اما حلیمہ رون لگ پئیاں. نبی پاک قریب آئی, اج 2.5 سال دی عمر مبارک ہے. قریب آ کے فرمایا امی جی رویا جے نا, او بکری میں لکے آؤنا. اما حلیمہ نے سرکار نو چکی آئی تے ٹریاں چراغاں والے آئی. میرے آقا جنگل دے باہر کھڑے ہو گئے. حضور نے فرمایا او جنگل دے شیروں,
لے آؤ ساڈی بکری واپس کرو، لے آؤ ساڈی بکری واپس۔ ہن اے بھی سیرت دا رنگ سنو، میرے آقا جدو فرمایا نا او شیرو لے آؤ ساڈی بکری واپس، شیر بھی آ رہے ہیں، بھیڑیے بھی آ رہے ہیں، بکریاں بھی آ رہی ہیں، گاواں بھی آ رہے ہیں، جنگلی درندے تے پرندے تے چرندے سارے آ رہے ہیں۔ وچ ایک بڑھا جے شیر ہے، انہیں اگے اگے حضور دی بکری لائی ہے۔ تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے، ہاتھ نہ چکے آ جائے کدھر شہید نہ ہو جو۔ بڑھا جا وڈیرا جا شیر تے اگے اگے بکری لائی ہے۔ بکری سرکار دے قدمہ چرا کے شیر نے نبی پاک دے قدم چومے تے کہنے لگا سونے غصے نہ ہوئی ماہیا بکری نو پوچھ لیا میں پانی بھی پایا ہے پلایا ہے تے پٹھے بھی پائے نے، اور پانی بھی ڈایا جی تے پٹھے بھی پائے نے۔ ہن میرے والے کہ سرکار نے جی شیر دا کن پکڑیا، پکڑ کے نہ حضور نے فرمایا ساڈی بکری کیوں لے کے گئے سو، کیوں لے کے گئے سو بکری ساڈی؟ شیر نے بول کے عرض کی تھی کملی والے آؤ، سونے ناراض نہیں ہوئی، کملی والے آ پرسوں بھی بکریاں چارن آئے سو، کل بھی بکریاں چارن آئے سو، سونے جدو اج نہیں آئے کہ میں بڑے رائے ہو گیا مائی، 2 دن چھپ کے تیری سونے دید کر دا، اج تسی نہیں آئے تے خیال آیا کدھر یار نو ویکھیاں بغیر نہ مر جاواں، اساں جانوراں بہ کے میٹنگ کیتی، آکھیا حضور دی بکری چک کے لے آنے آ، نبی کا پاک بکری لین ہون گئے تے رج کے یار دی دید کر لواں گے۔ نوجوانوں سے شیر نے عرض کی تھی سونے آتے تیری دید دا بہانہ ہی بنایا ہے، خیال کھوڑ دے نوجوانوں، کدے کدے عرض کریا کرو مدینے والے آ تو بڑا لج پالے، ساڑھے کل صدق ابو بکر ورگاؤں نہیں، ساڑھے کل عدلی عمر ورگاؤں نہیں، ساڑھے کل حیاء سماؤن والی نہیں، ساڑھے کل شجاع علی والی نہیں، ساڑھا عشق بھی بلال ورگا نہیں، ساڑھی عبیق بھی اویس والی نہیں، پر کملی والے آ انہیں بکری دا بہانہ بنایا سی، اسی محفل دا بہانہ بنا کے بیٹھے آؤ، جدے عہدے کو لے آ گیا سا کدے ساڑھے کل بھی آ۔ گرامی قدر حضرات میں وقت مختصر اختصار نہ لرز کرا، وقت گزردہ جا رہا۔ ایک دن حضرت شیمہ دوپہر ویلے روندیاں گھر آئیاں، اماں حلیمہ وے کتے گھبرا گئیاں، حضور کتے نے اپنے بچیاں دا نہیں پوچھیا، بکریاں دا نہیں پوچھیا، اپنی اولاد دا نہیں پوچھیا، اے پوچھیا حضور کتے نے؟ شیمہ کیوں پہ رونی ہے؟ اماں فرما دیا میں نے انجرہ میرا کلیجہ مونو آ رہے، فرما دیا شیمہ کیوں؟ حضرت عبداللہ دا ایک سانس اوپر تے ایک نیچے، اور حضرت اماں حلیمہ دے چھوٹے بیٹے کہنے لگے بس لفاظ نے اماں میرا ویر محمد، اماں میرا ویر محمد، اماں میرا ویر محمد۔ اماں فرما دیا میرا تے کلیجہ کب گیا، کی ہویا میرے لالو؟ اماں حلیمہ رضی اللہ تعالی عنہ اپنے خامد حارث نو نال لیا، دوڑیاں جنگل وال آکے بیکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے نے، اس طرح سرکار آسمان وال بیکھ رہے۔ اماں حلیمہ دوڑ کے سینے نہ لگا لیا، پوچھیا کی ہویا؟ گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امی جی میں اچانک بیکھیا کہ 2 نوری شکل والے انسان زمین تے آئے نے، انہاں آکے تے ایک دوسرے نے پوچھا اے اوئے، دوسرے آکھیا اے اوئے، انہاں میں نے زمین تے لٹا کے تے میرا سینہ مبارک چیریا، علم نشرح لک صدرک۔ فرشتے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حلقوم مبارک تو لے کے تے ناف مبارک تک سینہ اقدس چیریا، دل انور نو باہر نکالیا، پھر دل انور نو چیریا، انہوں چیر کے تے او دے وچوں حضور علیہ السلام نے فرمائے کہ کالے رنگ دی چیز نکالی، پھر دل انور نو آب تسنیم تے آب زمزم نہ دھویا، دل نو بند کیتا، پہلے نور دی کو چیز رکھی پھر بند کیتا، حضور فرماتے نے پھر دل سینے چ رکھیا، پھر سینہ ٹانکے لگا لیتے۔ یہ 4 مرتبہ زندگی چ ہویا،
انہوں انشراح صدر کہتے رہے ای علم نشرح لک صدرک انہیں سارا کیسی ایدے ہوتے علماء نے بڑی بحث فرمائی میں کئی جمعے اس تو قبل ایدے تے پڑھا چکے ہیں اختصار نہ لرز کرنا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدتا من لسانی یفقہون قولی اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ میرا سینہ کھول دیں اتھے نبیہ نے دعا کی تھی میرا سینہ کھول دیں اتھے میرے آقا نے دعا بھی نہیں کی تھی اللہ یہاں پی فرما رہے علم نشرح لک صدرک کملی والے کیا ایسا تیرا سینہ تیرے واسطے نہیں کھولے نوجوانوں میرے آقا نے فرمایا فرشتے زمین پہ آئے میں نو لٹایا میں بیخ رہے آئے فرمایا میرا سینہ چیرے آؤ میں بیخ رہے آؤ فرمایا میرا دل نکالے آؤ میں بیخ رہا سا فرمایا میرا دل چیرے آؤ میں بیخ رہا سا فرمایا میرے دل وچ کالی چیز نکالی میں بیخ رہا سا وچ نور رکھیا میں بیخ رہا سا میرا دل دھویا میں بیخ رہا سا فرمایا میرے دل نو سینہ چ رکھیا میں بیخ رہا سا میرا سینہ بند کیتا انہوں ٹانکے لگائے میں بیخ رہا سا نوجوانوں دل پار رکھیا جاوے انسان ویخ نہیں سکدا دل سینے چو نکالیا جاوے اسی زندگی واسطے دل دیو دیاں دھڑکنا دے محتاج میرے نبی فرمایا میرا دل فرشتے پہ دھوندے سن کہ میں پیا ویکھدا سا امت نو دسیا میرے غلاماں اسی زندگی واسطے دل دے محتاج محمدی زندگی ایڈی پاکیزہ زندگی ہے نبی قبر چ بھی ٹر جاوے زندہ آندا ہے کیونکہ جڑا دل بغیر زندہ رہ سکتا ہے اور روح دے بغیر بھی زندہ رہ سکتا میں آسان ترجمہ کرا سیدھی رات ہے اہدنا صراط المستقیم فیہ عینان تبصران حضور نے فرمایا میں ویکھیا میرے دل وچ دو اکھیاں نے جڑیاں ویکھ دیاں نے وَأُذُنَانِ تَسْمَعَانِ حضور نے فرمایا وچ دو کان جڑے سن دے نے تائیوں میرے نبی نے ارشاد فرمایا انی ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون حضور نے فرمایا جو تسی نہیں ویکھ دے ہو میں ویکھنا جو میں ویکھنا ہو تسی نہیں ویکھ دے حضور فرمایا جو میں سننا ہو تسی نہیں سن دے پتہ لگ گیا رب نے ظاہری اکھاں ظاہر ویکھن لی دتیاں باطنی اکھاں باطن ویکھن لی دتیاں اللہ نے ظاہری کن ظاہر سنن لی دیتے باطنی کن رب نے باطن سنن لی دیتے اس سرکار دے دل انور دی شان ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک چاک کیتا گیا 4 مرتبہ زندگی صحابہ فرماتے نے اسی نبی پاک دے سینہ اقدس تے ٹانکیاں دے نشان ویکھ دے ہوندے سن حلقوں مبارک تو لے کے ناف تک میرے نبی دا سینہ مبارک 4 مرتبہ زندگی شرح صدر کیتا گیا وہ جڑا لوتھڑا نکالیا گیا او دے متعلق علماء نے فرمایا کہ جڑے انسان دے دل چ وسوسے ہوندے نا الذی یوسوس فی صدور الناس وہ جڑا شیطان دا حصہ ہوندہ نا وہ نکال کے باہر نکالیا گیا تے وہ جڑا وچ نور رکھیا گیا وہ معرفت الہی دا نور رکھیا گیا ایدت علماء نے بہت زیادہ کچھ لکھیا مگر چونکہ وقت دی قلت ہے اما حلیمہ فرما دیا جدو ماحول ویکھیا نا تے میں نے خیال آیا کہ کدرے کوئی محبوب نو کوئی نقصان نہ دے وے فرما دیا 2.5 سال جدو پورے ہوئے سن ادو میں لے کے آئی مکے کیونکہ دودھ دی عمر پیوان دی عمر جدو رضاعت دی عمر مکمل ہوئی اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو میں گھروں نکلی اس ہونے نو مکے دے آواں فرما دیا میں گھروں نکلی سرکار نونگلی نہ لے کے ٹر دی جا رہی ہوں اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا ہی اما حلیمہ دا دل ڈول گیا سونے نو پھڑ کے سینے لا کے نالے روندیاں نالے مکے آ رہی ہوں اپنے آپ نو کہہ دیا نہیں حلیمہ تیری تے گھڑی نہیں گزر دی محمد بغیر راتوں کی میں گزاریں گی اما حلیمہ روندیاں مکے والے آ رہی ہیں
اپنے آپ نو کہندیاں یاریاں نہیں علیمہ نہیں تو مر جائیں گی نوجوانوں جڑے ویلے مکہ آیا دیواراں وے کے اما رون لگ پئی خیال آیا سونے نو چھڑ کے کیویں جاواں گی نوجوانوں جڑے ویلے آ کے کملی والا ماں دی گودی چ رکھیا سیدہ آمینہ نے اپنا لال سینے نہ لا کے متھا چمیا تے رو کے فرماندیاں نہیں حلیمہ بڑے چاوانل میرا یتیم پالے آئی نہیں علیمہ مانگ کی مانگنی آئی اما علیمہ رون لگ پئیاں ہاتھ جوڑ کے کہندیاں نے آمینہ مینوں بکریاں بھی نہ دے مینوں تحفے بھی نہ دے نہ پیسے بھی نہیں لینے سیدہ آمینہ فرماندیاں حلیمہ دی دس کی لڑائی اما علیمہ دی چیخ نکل گئی رو کے کہن لگیاں آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں آمینہ حلیمہ مر جائے گی حلیمہ تے ترس کھا لے فرما دیا نہیں مانگ حلیمہ کی مانگنی ہے عرض کر دیا نے آمینہ جے کچھ دینا ہی مینو محمد دے سیدہ آمینہ دی بھی عظمت صدقے جاواں متھا چومیا تے لال اپنا اما حلیمہ دی گودی چ رکھ دیتا لوگاں دے بچے 2.5 سال دائیاں دے بیڑے وس کے آؤں دے میرا نبی 4.5 سال اما حلیمہ دے بیڑے وس کے آیا کیونکہ حلیمہ دا دل نہیں نہ لگدا ماہی دے باج نوجوانوں بس ایک دو آخری بات کر کے میں جڑے اصل ایک دو بات میں عرض کرنا چاہنا اس حوالے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم اما حلیمہ دے گھر رہے ایک واری ایک میلہ سی عرب دے اندر بڑا مشہور میلہ سی جنہوں اکاز دا میلہ اکاز دی منڈی بھی کیا جاندہ ہے آج بھی موجود ہے مدینہ شریف تو مکہ وال جائیے تیرا وچ اکاز دا بورڈ لگا ہوندہ ہے اکاز دی منڈی بڑی مشہور سی اما حلیمہ فرما دیو تھے کہ سالانہ میلہ لگدا سی تے میرا بھی دل کیتا میں بھی انہوں سونے نو لے کے جاواں کیونکہ سونا بڑا سی تے دل تے کردہ نہ پھر لوگاں نو وکھائیے کہ ساڑھے گھر ایڈا سونا بلال اے جیدے گھر نقشے نہ لین پاک ہوئے اے کسے دی روٹی ہوتے حضور دا نامی اللہ دا اس میں مبارک لکھیا جاوے نبی پاک دا اس میں مبارک روٹیاں پکان دے بعد ساڑیاں ماما بہنہ دے ہاتھاں وچ سنبھال کے رکھ دیں الحمدللہ میرے گھر بھی تقریباً 4-5 پتھر نے ماربل جڑے قدرتی حضور دا محمد نام لکھیا ہے جدو گھر تعمیر کیتا تے جدو اسائے رگڑائی کرائی تے ماشاءاللہ وچ حضور دا نام مبارک نکلیا کسے دے گھر حضور دا نام مبارک ہوئے قدرتی لکھیا کسے جانور دے ہوتے دوسرا دیکھیا کہ بکری دے ہوتے تو لوگ ویکھن آدے نے وکھان دے نے ساڑھے گھر ویکھو جی حضور دا نام ہے لوگ کہندے نے ساڑھے گھر نقشے نہ لینے پاک ظاہر ہویا ہے وہ یار جدے گھر نقشے نہ لینے پاک ہوئے وہ لوگوں نے وکھاندہ تھے جدے گھر آپ کملی والا ہوئے او دا نہیں دل کردہ ہونا میں بھی لوگوں نے وکھاواں میرے گھر سونا واسدہ ہے اما فرما دیا میں اکاز دے میلے تے نا سرکار نو نال لے گئی میرا دل کیتا میں بھی وکھاواں میرے گھر سونا لال واسدہ ہے آپ فرما دیا اکاز دی منڈی وچ ایک کاہن سی جڑا لوگاں دے ہاتھیاں لکیراں ویکھ کے تقدیراں میلے چ بیٹھے ہوندے نے ایسے لوگ نجومی ٹائپ آپ فرما دیا او بیٹھا سی حضور گزرے نے تو انہیں منو آکھا اے بی بی ادھر بچہ لے آنا قریب حضور قریب آئے تھے او کاہن اما حلیمہ پوچھ دا ہے اے بچہ رات ستا نہیں آپ فرما دیا کیوں کہہ لگا دیا اکھیاں سرخ کیوں نے اما حلیمہ فرما دیا جی ایویں ہی رہ دیا نے اے اکھاں وچ نبی پاک دے نا سرخ ڈورے سن اکھاں وچ ہمیشہ زندگی ساری حیات طیبہ اور تو انہوں پتہ ہے اکھ کالی ہوئے تے سفید جگہ سرخ ڈورے ہوں تے اکھ دا جمال ہی ود جاندہ ہے اکھاں سرخ وکھیاں دیگر نشانیاں پوچھ دے اما حلیمہ فرما دیا جی جی اے نشانیاں نے انہیں آکھا جی اجازت دے وہ تو میں دی کنڈ ویکھنا چاہنا جدو کنڈ تو کپڑا ہٹایا تے مہر نبوت ویکھی نہ انہیں شور مچا دیتا کہہ لگو یہودیو او میلے والے بچے نو قتل کر دیو آئیو نبی جے جڑا آخری نبی کتاباں تو رات چ لکھیا جے آئیو نبی جے سارے یہودی کٹھے ہوئے پر اما حلیمہ حضور نو لے کے دوڑ گئیاں آپ فرما دیا پھر اس دن تو بعد میں حضور نو باہر نے نکالیا بلکہ مکے چ بھی کدے کدے کسے آ کے پوچھنا اور اما حلیمہ دے گھر دے کول بھی کوئی یہودی گزرنا ایک دن ایک یہودی گزریا تے اما حلیمہ نے پوچھدا ہے اے بچہ کون ہے فرمایا میرا پتر ہے اخے تو دی ماں ہے فرمایا ہاں میں دی ماں ہاں اے دا ابو فرما دیا او حارث دا ابو ہے نا کہنے لگا جے دا ابو نانا ہوندا ہے بچہ یتیم ہوندا تے مینوں قتل کر دینا سی اما حلیمہ فرما دیا کیوں تے یہودی کہنے لگا آخری کتابہ چ ساڑی اچ لکھیا کہ آخری نبی یتیم پیدا ہوئے گا پر اے دا ابو ہے پر اے دے چ نبیاں والیاں ساریاں نشانیاں ہیں
یہ تو کہندی نا یتیم ہے تے میں نو قتل کر دینا سی، کیونکہ دے نبی آخری والیاں ساریاں نشانیاں موجود نے۔ یہ بچپن رسول چ واقعات ہوندے سن۔ الغرض اما حلیمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نے جدو لے کے آخری واری آئیاں نہ جدو مکہ المکرمہ چ چھوڑن واسطے، تے اما حلیمہ فرما دیا مکہ دے قریب پہنچی تے اچانک میں رفع حاجت واسطے کدھرے گئی، حضور نے پتھر تے بٹھا کے میں واپس آئی تے حضور کوئی نہیں۔ اما حلیمہ دا رنگ اڑ گیا، رولا شور روندیاں نے کدے ادھر پہاڑاں تے کدے ادھر حضور نو ڈھونڈ دیا پھر دیا۔ سرکار نظرینہ اما حلیمہ روندیاں مکھی آئیاں، حضور دے دادا جی نو آکے دسیا کہ میں اس طرح لے کے آ رہی سا تے حضور راہ چ گم ہو گئے۔ نبی پاک دے دادا جاؤ سویلے کعبہ شریف گئے تے آپ نے اعلان پہاڑی تے پہلے چڑھ کے کیتا، سارے مکے والے چ اعلان کیتا۔ عادت سی ادو لوگاں دا رواج سی کہ کم ہوندا تے پہاڑی تے چڑھ کے آواز دیندے لوگ کٹھے ہو جاندے۔ حضور دے دادا جی نے آواز دیتی، سارے لوگ کٹھے ہو گئے۔ آپ نے فرمایا میرا پوتا محمد حلیمہ لے کے آ رہی ہو، گم ہو گئے نے، جلدی کرو سارے ڈھونڈو۔ لوگاں نے بڑا ڈھونڈیا پر نظر ہی نہ آئے۔ حضور دے دادا جان کعبے آئے، پردہ پکڑ کے نا تے کنڈا پھڑ کے رو کے اس درد نال حضرت عبدالمطلب عرض کیتی میرا پوتا کتھے وے میرے مولا، میرے نال ملا دے۔ کعبے چو آواز ہے جی گھبراؤ نا، محمد گم نہیں ہو سکتے، محمد دے وچ پوری کائنات گم ہو سکتی ہے۔ آپ نے فرمایا میرا پوتا کتھے وے؟ کعبے چو آواز ہے جی فلاں درخت دے نیچے بیٹھے نے۔ سرکار دے دادا جی مکے والن لے کے آئے تھے، درخت دے نیچے سرکار نہ ٹیک لگا کے بڑے سکون نہ بیٹھے نے۔ حضور دے دادا جی چونکہ پہلی بار ویکھیا سی حضور نو، کیونکہ اما حلیمہ دے گھر رہے نا، اج پہلے دن واپس آئے سن نا۔ نبی پاک دے دادا جان فرمایا تو اڈا نام کی ہے تے حضور پتہ کی فرماندے نے میرا نام ہے محمد بن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم، میں ہاشمی بھی ہاں، مطلبی بھی ہاں، مکی بھی ہاں تے عربی بھی ہاں۔ حضور دے دادا جی اس ویلے چک کے سینے نہ لایا تے گھر لے کے آئے۔ گرامی قدر حضرات، اللہ نے قرآن بعد مفسرین نے فرمایا کہ اس آیت دا اے بھی معنی ہے وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، کہ محبوب اسا توہنو گم پایا پھر توہنو راہ دکھائی۔ حالانکہ ادھا اعلیٰ حضرت نے ترجمہ فرمایا نا کہ ایسا توہنو اپنی محبت چ خود رفتہ پایا پھر اپنے وال بلایا۔ مگر بعض مفسرین نے اس واقعے وال بھی اشارہ کیتا ہے کہ اس آیت دا اے ترجمہ اے معنی ہے، یہ آیت اللہ نے اس بارے نازل فرمائی۔ اس تو اگلے واقعات پھر کدے زندگی ریتے انشاءاللہ بچپن رسول دے عرض کرانگے، بیٹھے رو بھائی۔